ओए उथे रहमतां दे चलदे फवारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे बुनी होई मच्छी दी मेहमानी होएगी बुनी होई मच्छी दी मेहमानी होएगी हमेशा रहने वाली जवानी होएगी जाके मच्छी दे लजीज ते करारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे ओए दाढ़ी मुछ कोलों शक्ल बेनियाज होएगी दाढ़ी मुछ कोलों शक्ल बेनियाज होएगी हुस्न यूसुफ दा दाऊद दी आवाज़ होएगी हुस्न यूसुफ दा दाऊद दी आवाज़ होएगी 30-33 सालां दे जवान उथे सारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे विच जन्नतां दे अजब नज़ारे होणगे जन्नती खांदे वन सवन्ने उथे फल होणगे सोने चांदी दियां इट्टां दे महल होणगे सोना समा होएगा लोगो कितना सोना समा पर बहार होवेगा जब सोने अल्लाह पाक दा दीदार होवेगा जब सोने अल्लाह पाक दा दीदार होएगा ओनू वेंदे रब दे प्यारे होणगे या अय्युहन्नास इत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ्सिन वाहिदा वख़लक़ मिन्हा ज़ौजहा वबत्थ मिन्हुमा रिजालन कसीरन वनिसाअ वत्तक़ुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम वमन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा अम्मा बअदु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह वखैरल हदी हदी मुहम्मद वशर्रल उमूरि मुहदसातुहा वकुल्ल मुहदसतिन बिदअह वकुल्ल बिदअतिन ज़लालह वकुल्ल ज़लालतिन फिन्नार अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वबश्शिरिल्लज़ीना आमनू वअमिलुस्सालिहाति अन्न लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार कुल्लमा रुज़िक़ू मिन्हा मिन समरतिर रिज़्क़ा क़ालू हाज़ाल्लज़ी रुज़िक़ना मिन क़ब्ल वउतू बिही मुतशाबिहा
وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ۔ کہ قسمت میں میری چین سے جینا لکھ دے، ڈوبے نہ کبھی میرا سفینہ لکھ دے۔ یا الہی کہ قسمت میں میری چین سے جینا لکھ دے، ڈوبے نہ کبھی میرا سفینہ لکھ دے۔ کہ جنت تو ٹھکانہ ہے مگر دنیا میں، اے کاتب تقدیر مدینہ لکھ دے۔ لامحدود رستے تیریاں رحمتاں دے، لامحدود رستے تیریاں رحمتاں دے، تیرے فضل دی کوئی نہیں حد مولا۔ بے شک تو اپنے بندیاں تے کرم کرنا ہے ود تو ود مولا۔ باویں ہووے سردار فرشتیاں دا، جنہ حکم منے دیویں رد مولا۔ دے دینی تو جنت اس ویلے، مہربان ہونا تو جد مولا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تسبیحات، تمجیدات، کبریائی، بڑھائی، یکتائی، شہنشاہی، بادشاہی اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شے دا خالق، مالک، غوث اعظم، مدبر الامور، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے۔ لکھاں کروڑاں ارباں کھرباں بے حد و حساب لا تعداد ان گن درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان سرور کون و مقام ہر درخشاں، حبیب کبریا والی بطحا نور الہدا شمس الضحا بدر الدجا خیر الورا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت ہون۔ ساتھیو، دوستو، بزرگو، پردہ دے اندر سماعت فرمانے والی میری معززات مکرمات روحانی ماؤں بہنوں بیٹیوں، جو آیت مقدسہ مطہرہ مکرمہ میں تواڈے سامنے تلاوت فرمائی، یقیناً اس آیت دے اندر رب العالمین ایک بہت بڑا میسج، ایک بہت بڑا پیغام کائنات والیاں نوں دے رہے ہیں۔ اور آغاز دے اندر میں تہانوں عنوان دی طرف اشارہ کردہ جاواں کہ اج کچھ معروضات جنت دے نظارے اور حصول جنت دے حوالے دے نال کچھ گزارشات میں تواڈیاں سماعتاں دے حوالے کراں گا۔ رمضان المبارک نیکیاں دا موسم بہار، آخری گھڑیاں، الوداعی گھڑیاں، رمضان اپنی اختتام دی طرف گامزن ہے۔ دعائے فرماؤ کہ رب العالمین رمضان دا آخری جو جمعہ ساری زندگی دے اندر اللہ تعالیٰ اے رمضان نو ساڈے واسطے بابرکت بنا دے وے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں یاد رکھو، اسی کوشش کرنے ہاں، محنت کرنے ہاں، نمازاں پڑھنے ہاں، صدقہ خیرات کرنے ہاں،
اس وجہ تو کہ ساڈا رب ساڈے تے راضی ہو کے سانو جنت دا داخلہ عطا فرما دے۔ وہ جنت جدے بارے ساری کائنات دے سردار تیرے میرے دل دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پیغمبر نے نبوت والی زبان دے وچوں اعلان کیتا کہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں وہ جنت ایسی جنت ہے کہ جس جنت دے اندر انسان جدو چلا جائے گا انسان تندرست ہمیشہ ہمیش رہے گا، بیماری بھی قریب نہیں آئے گی۔ تے جنت دے اندر کوئی دکھ تکلیف پریشانی اکتاہٹ تھکاوٹ مایوسی دل آزاری اس طرح دا سلسلہ نہیں ہوئے گا۔ انسان خوش سکون دے نال اطمینان دے نال لذت دی زندگی انسان جنت دے اندر بسر کرے گا۔ تے ہمیشہ ہمیش پھر انسان تے جوانی ہوئے گی، بڑھاپا بھی قریب نہیں آئے گا، تے نعمتاں بھی اللہ رب العالمین ہمیشہ ہمیش دیاں عطا کرن گے۔ لباس جڑا پہنا دیتا جائے گا وہ پرانا بھی نہیں ہوئے گا، تے جڑا انسان لباس پہن لے گا بسیدہ تے پرانا نہیں ہوئے گا۔ رب العالمین انسان نو کھان پین دیا نعمت عطا کرن گے، جو جو دل دے وچ آئے گا وہ ملدا جائے گا۔ تے جس وقت جنتی جنت جان گے فرمایا جسم دے اتے بال بھی نہیں ہوئے گا، داڑھی مچھ دے کولوں شکل بے نیاز ہوئے گی۔ 30 سال یا 33 سال دی عمر اللہ تعالیٰ عطا فرمان گے۔ نبی یوسف علیہ السلام دا حسن، داؤد علیہ السلام دی آواز عطا فرمان گے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آؤ پہلے چند آیات رب العالمین دے کلام وچوں رب دے قرآن دے وچوں پھر پیغمبر دی حدیث پھر او لوگ جنہاں نو اللہ تعالیٰ نے یہ جنت عطا کرنی ہے۔ آغاز دے اندر دعا فرمانا اللہم اجعلنا منہم، اے اللہ جنہ لوگاں نو کل قیامت والے دن تو جنت عطا کرنی ہے سانو انہاں لوگاں دے اندر شامل فرما لے۔ اللہ سانو ہمیں انہاں لوگاں دے اندر شامل فرما لے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آؤ رب دے قرآن دا پہلا مقام میں تیرے سامنے تلاوت کرنا چاہتا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اور رب دا قرآن اس بات دا اعلان فرماندا ہے وبشر الذین آمنوا وعملوا الصالحات۔ اللہ فرماندے نے لوگوں خوشخبری انہاں لوگاں دے واسطے، خوشخبری انہاں لوگاں دے واسطے، بشارت انہاں لوگاں دے واسطے۔ وبشر الذین آمنوا انہاں لوگاں دے واسطے خوشخبری ہے جڑے لوگ ایمان لے کر کے آئے نے، ایمان لے کے آن تو بعد وَعَمِلُوا الصَّالِحَاتِ انہاں نیک عمال کیتے، انہاں عمل بھی اچھے کیتے نے۔ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ اللہ فرماندے نے میں ایسے لوگاں دے واسطے اللہ فرماندے نے جنت تیار کیتی ہے، ایسیاں جنتاں باغات ایسے تیار کیتے نے تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ ان دے تھلوں نہراں بہندیاں نے کلما رزقوا منها من ثمرۃ الرزق جدوں بھی انہاں نو رزق دتا جائے گا، جدوں انہاں نو رزق عطا کیتا جائے گا، جب کبھی بھی رو رزق مانگیں گے جدوں انہاں نو رزق عطا کیتا جائے گا قالوا هذا الذي رزقنا من قبل اے کہیں گے اے تے اسی پہلے بھی دتے گئے وَأُتُوا بِهِ
متشابہا اور دے نال ملدا جلدا دیتے جان گے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ وَهُمْ فِيهَا خَالِدُونَ اللہ فرماندے نے اس جنت دے اندر انہاں واسطے بیویاں پاک دامن بیویاں نے وَهُمْ فِيهَا خَالِدُونَ تے رب العالمین فرماندے نے اس جنت دے اندر ہمیشہ رہن والے اس جنت دے اندر ہمیشہ رہن والے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں کیڑے لوگ جنت دے حقدار نے اللہ کنہاں نو جنت عطا کرن گے اور رب دے قرآن دا دوسرا مقام اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذین آمنوا وعملوا الصالحات یہدیہم ربهم بإیمانہم تجری من تحتہم الانہار فی جنات النعیم اللہ فرماندے نے کائنات والے ہو جڑے لوگ ایمان لے کر کے ان الذین بے شک وہ لوگ آمنو جو ایمان لائے وعملوا الصالحات اور نیک اعمال چنگے عمل اچھے عمل کیتے کی فائدہ کیا ہوئے گا یہدیہم ربہم بإیمانہم اللہ تعالی انہاں دے ایمان لیام دی وجہ تو انہاں دے مقصد تکرا پہنچا دے گا مقصد کیے انہاں دے ہدف تکرا پہنچا دے گا وہ ہدف کیے تجری من تحتہم الانہار فی جنات النعیم اللہ نعمتاں والی جنت دے اندر وہ جنت جدے وچوں نہراں بہ رہیاں لوگوں اللہ اس جنت نو عطا کر دین گے تے رب دا قرآن کہندا وے جدوں جنت والے جنت دے وچ چلے جان گے جدوں رب دے بندے جنت دے وچ چلے جان گے دعواہم فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام کائنات والے رب دا قرآن سبحان دا اعلان فرماندا وے جدوں جنتی جنت وچ چلے جان گے دعواہم فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام تے رب دے بندے پکارن گے اے عرشاں والیا تو پاک اس جنت دے اندر اللہ دی تسبیحات نو بیان کرن گے اس جنت دے اندر رب دیاں تعریفات کرن گے اور اس جنت دے اندر انہاں دا آپس دے اندر تحفہ انہاں دا آپس دے اندر کلام کی ہوئے گا ایک دوسرے تے سلام بھیجنا السلام علیکم یا سلام علیکم اے پکار ہوئے گی ایک دوسرے دے اتے سلامتی بھیجن گے کائنات والے ہو اے تے بس نے رب دا قرآن فرماندا ہے وآخر دعواہم عن الحمد للہ رب العالمین تے جنت دے وچ جڑا انہاں دا آخری کلام ہوے گا او بھی رب العالمین جڑا جہان نو پالن والا اون دی حمد کرن والے او دی تعریف کرن والے او دی ثنا بیان کرن والے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ایتھے ہی بس نے رب دا قرآن اس بات دا اعلان فرماندا ہے رب العالمین اس بات دا اعلان فرماندا ہے جدوں جنتی جنت وچ جان گے نا کائنات والے ہو انہاں نو بڑی عزت دے نال انہاں نو بڑے پروٹوکول دے نال بڑے استقبال دے نال جدوں جنت وچ لے کے جائے گا نا رب دے قرآن دا ایک تیسرا مقام تیریاں سماعتاں دے حوالے کرنا چاہنا رب العالمین فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين
العاملین۔ کائنات کے اندر زندگی بسر کرنے والوں اللہ دا قرآن کہندا ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا۔ جدو ایمان والیاں نو ایویں پروٹوکول دے نال، جدو ایمان والیاں نو بڑی عزت دے نال، جدو ایمان والیاں نو بڑی شان و شوکت دے نال، جدو ایمان والیاں نو اس طرح بڑے پروٹوکول دے نال جڑے او لوگ پروٹوکول کنہاں نو دتا جائے گا کائنات والیو اے شان کنہاں نو دتی جائے گی، اے عزت کنہاں نو دتی جائے گی، اے مقام کنہاں نو دتا جائے گا انہاں لوگاں نو دتا جائے گا۔ وسیق الذین اتقوا او لوگ جڑے ڈرن والے، او لوگ کندے کولوں ڈرن والے اپنے رب دے کولوں ڈرن والے جس وقت انہاں نو عزت دے نال، جس وقت انہاں نو شان دے نال، جس وقت انہاں نو استقبالیہ حالت دے نال جدو جنت دے والے لے کر کے آیا جائے گا جڑے لوگ رب دے کولوں ڈرن والے جدو کول آ جان گے نا حتی اذا جاؤگا جدو جنت دے کول آ جان گے حتی یہاں تک اذا جاؤگا جدو جنت دے کول آ جان گے وفتحت ابوابها وہ جنت دے دروازے کھول دیتے جان گے وقال لهم خزنتها وہ جڑا جنت دا دربان ہوئے گا نا جڑا جنت دا دربان ہوئے گا وہ کی کہے گا سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ جڑا کہ جنت دا دربان یہ کہے گا سلام تو اڈے تے سلامتی ہے، سلام علیکم تم پر سلامتی ہو، طبتم خوشحال رہو، طیب رہو، اطمینان دے نال رہو، سکون دے نال رہو، فادخلوها خالدین ہمیشہ ہمیشہ رہندیا ہوئے اس جنت دے اندر داخل ہو جاؤ۔ تے کائنات والے ہو، کائنات والے ہو اے لوگ جدو رب العالمین دی جنت دے وچ چلے جان گے تے زبان دے وچوں کلمات گون گے وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ واورثنا الارض۔ اے زبان دے وچوں اے کون گے وقالوا اے کہیں گے الحمدللہ تمام تعریفاں اللہ دے واسطے نے، تمام تعریفاں اللہ دے واسطے الذی صدقنا وعدہ جس رب نے ساڈے نال اپنے وعدے نو سچا کر دکھایا، صدقنا وعدہ ہمارے ساتھ سچا وعدہ کیا، واورثنا الارض آج ہمیں اس زمین کا وارث بنا دیا، نتبوأ من الجنت حیث نشاء اسی جنت دے اندر جتے چاہنے جگہ پکڑ لینے جتے چاہنے قرار پکڑ لینے جتے چاہنے لگے برنے فنعم اجر العاملین۔ رب نے کیا اچھا اجر عمل کرنے والے آواز دے رکھے آوے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ایتھے بس نہیں اور رب دا قرآن اس بات دا اعلان فرماندا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جدو جنتی جنت دے وچ جان گے رب دا قرآن اس بات دا اعلان فرماندا اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ يدخل الذین آمنوا وعملوا الصالحات ان اللہ بے شک اللہ تعالی يدخل الذین آمنوا وعملوا الصالحات اللہ داخل کریں گے ان لوگوں کو جو ایمان لے کر کے آئے اور نیک اعمال کرتے رہے صالح اعمال کیے اللہ رب العالمین کتے داخل کریں گے جنات تجری من تحتها الانہار اللہ ایسی جنت وچ داخل کریں گے جدے وچ نہراں جاری نے یحلون فیہا من اصابر من ذهب ولؤلؤا ولباسهم فیہا حریر اللہ فرماندے نے لوگوں میں جنت بھی عطا کراں گا ایسی جنت دے اندر انہاں لوگاں نو عطا کراں گا جڑے ایمان لے کے آن والے نیک صالح اعمال کرن والے رب العالمین فرماندے نے ایسی جنت جن دے وچ نہراں پیاں بہندیاں ایسی جنت عطا کراں گا پھر جدوں میں عطا کراں گا انہاں نو میں اللہ فرماندے نے جدوں عطا کراں گا پھر رب دا قرآن اس بات دا اعلان فرماندا ہے یحلون فیہا من اصابر من ذهب ولؤلؤا اللہ فرماندے نے
پھر میں سونے دے کنگن انہاں دے ہتھاں دے وچ پہناواں گا سونے دے کنگن پہنا کے رب دا قرآن کہندا اس جنت دے اندر وَلِبَاسُهُمْ فِيهَا حَرِيرٌ اس جنت دے اندر انہاں نو اللہ فرماندے نے میں ریشم دا لباس پہناواں گا اے کائنات دے اندر زندگی بسر کرنے والو ایتھے ہی بس نہیں رب دے قرآن دا ایک اور مقام تیریاں سماعتاں دے حوالے جدوں رب العالمین اپنے بندیاں نو جنت ادا کرن گے نہ جنت یاد رکھنا گل سننا رب دا قرآن اس بات دا اعلان فرماندا ہے ان المتقین فی جنات وعیون اللہ فرماندے نے ان المتقین بے شک میرے تو ڈرنے والے تقوی اختیار کرنے والے جڑے متقی لوگ ہون گے فی جنات وعیون اللہ فرماندہ جنت وچ ہون گے چل دیا ہویا چشمیاں دے وچ ہون گے تے انہاں نو کی کیا جائے گا ادخلوها بسلام آمین حکم ہوئے گا ادخلوها اس جنت دے اندر داخل ہو جاؤ بسلام آمین سلامتی دے نال امن دے نال تسی اس جنت دے اندر داخل ہو جاؤ تے کائنات والو رب دا قرآن ونزعنا ما فی صدورهم من غل اخوانا على سرر متقابلین اللہ دا قرآن فرماندا ونزعنا ما فی صدورهم من غل اخوانا اللہ فرماندے نے اسی انہاں دے سینیاں دے وچوں جو کدورت ہوئے گی انہاں دے سینیاں دے وچوں جو حسد بغض ہوئے گا اسی سارا کچھ کڈ لواں گے انہاں نو آپس دے اندر بائی بائی بنا دے گیاں گے انہاں نو آپس دے اندر بائی بائی بنا دیاں گے علی سرور متقابلین اللہ فرماندے نے تختیاں دے اوتے آمنے سامنے بیٹھے ہون گے ایک دوسرے دے بالمقابل ایک دوسرے دے سامنے آمنے سامنے مقابلے دے اندر اللہ فرماندے نے تختیاں دے اندر بیٹھے ہون گے تختاں دے اوپر بیٹھے ہون گے تے رب دا قرآن نالے کی کہندا ہے لا یمسہم فیہا نصب وما ہم منہا بمخرجین اللہ فرماندے نے لوگوں اس جنت دے اندر کوئی تھکاوٹ بھی نہیں آئے گی کوئی تکلیف بھی نہیں آئے گی وما ہم منہا بمخرجین تے اس جنت دے وچوں کدی بھی نکالے نہیں جان گے اس جنت دے وچوں انہاں نو کدی بھی کڈیا نہیں جائے گا اس جنت دے وچوں انہاں نو کدی بھی کڈیا نہیں جائے گا تے رب دے قرآن دا ایک اور مقام سن لے اللہ فرماندے نے ان المتقین فی مقام امین جڑے متقی ہون گے کل قیامت والے دن امن والے مقام تے ہون گے فی جنات وعیون اللہ فرماندے نے اے باغات دے اندر چشمیاں دے اندر اے باغات دے اندر چشمیاں دے اندر ہون گے اے جنتاں دے وچ ہون گے چل دیاں نہراں بہندیاں آبشاراں چشمیاں دے اندر ہون گے یلبسون من سندس و استبرق متقابلین اللہ فرماندے نے لوگو انہاں نو میں لباس پہناواں گا باریک ریشم دا تے سخیم ریشم دا موٹی ریشم دا تے باریک ریشم دا اللہ فرماندے نے میں لباس بھی انہاں لوگاں نو پہناواں گا آؤ کائنات دے اندر زندگی بسر کرنے والو گل نو اختصار دے ولے لے کر کے جاواں ٹائم بڑا تھوڑا ہے کیڑی جنت حدیث قدسی ہے قال اللہ عز و جل میرے پیغمبر نے فرمایا رب العالمین فرماندے نے اللہ تعالی اس بات دا اعلان فرماندے نے عادت لعبادی الصالحین اللہ فرماندے نے میں اپنے نیک بندیاں دے واسطے میں اپنے اچھے بندیاں دے واسطے نیک بندیاں دے واسطے عادت لعبادی الصالحین اللہ فرماندے نے میں اپنے نیک بندیاں دے واسطے لوگوں گل سنیا جے اللہ فرماندے نے عادت لعبادی الصالحین میں اپنے نیک بندیاں دے واسطے اس جنت دے اندر ایسیاں نعمتاں تیار کیتیاں اللہ فرماندے نے ولا عین رأت ولا اذن سمعت
سمعت ولا خطر علی قلب بشر. لوگوں اللہ فرماندے نے اس جنت دے اندر میں ایسیاں نعمتاں تیار کیتیاں اپنے نیک بندیاں دے واسطے. انہاں نعمتاں نو ولا عین رات اج تکر کسے اکھ نے ویکھیا نہیں ہے ولا اذن سمعت انہاں نعمتاں دے بارے اج تکر کسے کان نے سنیا نہیں ہے ولا خطر علی قلب بشر. اللہ فرماندے نے ایسیاں نعمتاں تیار کیتیاں کہ کسے انسان دے دل دے اندر انہاں نعمتاں دا خیال تک بھی نہیں آیا. انہاں ذہن نعمتاں دے بارے کدی تصور بھی نہیں آیا. انہاں نعمتاں دے بارے کدی سوچ بھی نہیں آئی. لوگوں پھر کیسی جنت ہے؟ میرے پیغمبر نے فرمایا اذا دخل اہل الجنت الجنت ینادی مناد. جدو جنت والے جنت دے وچ چلے جان گے. یہ حدیث دوسری میرے پیغمبر نے فرمایا اذا دخل اہل الجنت الجنت ینادی مناد. جدو جنتی جنت وچ چلے جان گے ایک اعلان کرنے والا اعلان کرے گا. ایک اعلان کرنے والا اعلان کرے گا. اعلان کی ہوئے گا ان لکم اے جنت والے جنت والے رب دا اعلان آؤ منادی اے آ اعلان اے سن لو ان لکم ان تحیو بے شک ہن تواڈے واسطے ان لکم بے شک تمہارے لیے ان تحیو اللہ دی طرفوں اے اعزاز اے شان رب العالمین دی طرفوں ان تحیو تسی ہمیشہ ہمیشہ زندہ رہو گے. تسی ہمیشہ ہمیشہ زندہ رہو گے. فلا تموتوا ابدا ہن اللہ نے ایسی زندگی عطا کر دیتی ہے فلا تموتوا ابدا تانوں کدی موت نہیں آئے گی. ہمیشہ ہمیشہ جنت دے وچ رہو گے. وَإِنَّ لَكُمْ اور بے شک تمہارے لیے اس جنت دے اندر ان تصحوا تسی ہمیشہ ہمیشہ صحت مند رہو گے تندرست رہو گے حشاش بشاش رہو گے تندرست رہو گے چست رہو گے ٹھیک ٹھاک رہو گے ہٹے کٹے بالکل تندرست رہو گے. وَإِنَّ لَكُمْ أَن تَصِحُّوا اللہ نے تانوں اعزاز دیتا ہے ہمیشہ ہمیشہ صحت مند رہو گے. فلا تسقموا تانوں ہن کدی کدی بھی فلا تسقموا ابدا ہن کدی بھی تانوں سقم نہیں آئے گا. کدی بھی بیماری بھی نہیں آئے گی. کدی کمزوری بھی نہیں آئے گی. وَإِنَّ لَكُمْ أَن تَشِبُّوا رب العالمین نے اعلان کر دیتا جنت والے ہو خوش ہو جاؤ. رب العالمین نے وَإِنَّ لَكُمْ أَن تَشِبُّوا تسی ہمیشہ ہمیشہ شباب دی حالت دے اندر رہو گے جوانی دی حالت دے اندر رہو گے. فَلَا تَحْرَمُوا أَبَدًا کدی بھی تواڈے تے بڑھاپا نہیں آئے گا. کدی بھی تواڈے تے کمزوری نہیں آئے گی. وَإِنَّ لَكُمْ أَن تَنْعَمُوا تواڈے واسطے اے بھی اعزاز رب العالمین دی طرف اعزاز اعلان رب العالمین دی طرفوں ہمیشہ ہمیشہ نعمتاں دے اندر ہمیشہ ہمیشہ موجاں دے اندر عیش دے اندر آرام دے اندر سکون دے اندر. فلا تباسوا ابدا کبھی بھی جنت دے اندر دکھ نہیں آئے گا. کبھی بھی جنت دے اندر تکلیف نہیں آئے گی. کبھی بھی جنت دے اندر پریشانی نہیں آئے گی. کبھی بھی جنت دے اندر کوئی ازمائش پریشانی تھکاوٹ کوئی فکر نہیں آئے گی. دل آزاری نہیں ہوئے گی. کائنات دے اندر زندگی بسر کرنے والوں دوسری روایت میرے پیغمبر نے فرمایا ساری کائنات دے سردار نے فرمایا اذا يدخل اهل الجنت جرى دم مرض محقلین. میرے پیغمبر نے فرمایا جنتی جنت وچ جدو جان گے صحت مند ہون گے تندرست ہون گے جسم تے سارے بال اترے ہون گے داڑھی مچھ دے کولوں شکل بے نیاز ہوئے گی. اے اکھاں سرمگی ہون گیاں انج لگے گا جویں سرما پایا ہویا ہے. ابنا ثلاثین فرمایا 30 سال دے جوان ہو گئے او ثلاثین و ثلاثین سنہ یا اللہ 33 سال دا جوان کر گئے اللہ جنت دے اندر داخل فرما دیں گے. تے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ایسیاں نعمتاں کی حالات دساں گل اختصار دے نال چلاواں او کیڑی جنت. سب تو پہلے دساں رب العالمین اے جنت کناں نوں عطا کرن گے
ایسی جنت اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے بنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی بنی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی ہمیشہ رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے قرارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے کون گے اے داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داؤدی آواز ہوئے گی حسن یوسف دا داؤدی آواز ہوئے گی 30-33 سالاں دے جوان ہوتے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے کون گے وچ جنتاں دے عجب نظارے کون دے جنتی کھاندے ون سونے اوتے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے جنتی کھاندے اوتے ون سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے کستوری دے لگے وچ گارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے تے گل سنیا جے گل سنیا وے جو کوئی لیٹے آؤ تے لیٹے آئی کھائی جاوے گا جیڑی نعمت او چاہے گا پائی جاوے گا جیڑی نعمت او چاہے گا پائی جائے گا اوتے سوچاں والے چل دے اشارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے تے گل سنیا جے کتا سونا سماؤ پر بہار ہوئے گا کتا سونا سماؤ پر بہار ہوئے گا جدو سونے اللہ پاک دا دیدار ہوئے گا کڈا سونا سما ہوئے گا لوگو کڈا سونا سما پر بہار ہوئے گا جب سونے اللہ پاک دا دیدار ہوئے گا جب سونے اللہ پاک دا دیدار ہوئے گا انہوں ویندے رب دے پیارے ہونگے وچ جنتاں دے عجب وچ جنتاں دے عجب نظارے ہونگے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں مسلمانوں آؤ جو میں پیغام دینا چاہنا ہوں چند منٹا دے اندر توجہ میرے والے کرے آجے سب تو پہلے میری سرکار نے فرمایا امام کائنات نے فرمایا بدرالدجا نے فرمایا لوگوں کل قیامت دا دن ہوئے گا ان اہل الجنتی یتراؤن اہل الغرفت من فوقہم کما ترون القوکب الدری الغابرہ فی الافق من المشرق او المغرب لیتفاصل ما بینہم لوگوں میرے پیغمبر نے فرمایا ان اہل الجنت یتراؤن اہل الغرفت من فوقہم اللہ جنت دی اے جڑے جنتی ہون گے نا جنتی اپنے تو جڑے بالا خانیاں دے اندر جڑے اتلے خیمیاں دے اندر اتلیاں بلڈنگاں دے اندر جڑے جنتی ہون گے انہاں نو انج ویکھن گے جویں تواڈے وچوں کوئی افق دے اندر مشرق یا مغرب دے اندر کیویں ستارے نو ویندا ایویں ویکھن گے انہاں دے فاصلے دی وجہ تو انہاں فاصلہ اے جنتیاں دا تے جدوں ساری کائنات دے پیغمبر نے اے جنت دی صفت بیان کیتی نا تے نبی دے جانی سار بولے کہن لگے قالو یا رسول اللہ تلک منازل الانبیاء لا یبلغها غیرہم نبی دے جانی سار کہندے نے اے سونیا جڑے اینی عظیم جنت
تے اتنے اتنے شان والے بالا خانے، اے تے یقیناً گل اے تے انبیاء دے گھر ہون گے نا، انہاں تو علاوہ اس جگہ تے کوئی بھی نہیں پہنچ سکدا، انہاں تو علاوہ اس جگہ تے جا کوئی نہیں سکدا۔ میرے پاک پیغمبر نے فرمایا لوگوں کیڑی جنت کیڑی جنت، اگر انسان اندر کھلوتا ہے باہر سارا منظر نظر آ رہا، کہ انسان باہر کھلوتا ہے اندر دا سارا منظر آ گیا۔ فرمایا جنت دے اندر ایسے کمرے نے یرا ظاہرھا من باطنھا و باطنھا ظاہرھا، ایسیاں جنتاں اللہ نے تیار کر دیتیاں نے، اگر انسان اندر کھلوتا باہر دا سارا منظر نظر آ رہا ہے، اگر انسان باہر اندر دا سارا منظر نظر آ رہا، اتنی شان والی جنت میرے پیغمبر نے دو گلاں کی دیاں تے جانی سار کہندے سونیا اے تے یقیناً جنت انبیاء واسطے ہوئے گی، اے شان انہاں لوگاں دے واسطے، انہاں تو علاوہ ایسے شان تے کوئی نہیں پہنچ سکدا۔ تے میرے پاک پیغمبر نے فرمایا بلا والذی نفسی بیدہ، فرمایا لوگوں نہیں بلکہ اس ذات دی قسم جس دے ہاتھ دے اندر میں محمد دی جان ہے، فرمایا رجال آمنون باللہ وصدقوا المرسلین، فرمایا اے اونا لوگاں دیے آمنو باللہ جڑے اللہ تے ایمان لے کر کے آئے، ایمان لے کے آن دا مطلب کیے رب نو مشکل کشا سمجھے آئے، اللہ نو حاجت روا سمجھے آئے، بگڑی بنان والا سمجھے آئے، اپنا داتا سمجھے آئے، وصدقوا المرسلین جڑے اللہ نے پیغمبر بھیجے نے انہاں دی تصدیق کی تھی ہے۔ تصدیق کیسے دھراؤ؟ پیغمبر نے قرآن دیتا ہے، قرآن تے عمل کرنے والے، پیغمبر نے حدیث دیتی ہے، حدیث تے عمل کرنے والے، پیغمبر نے جو دیتا ہے انہوں من کے تصدیق کرنے والے، فرمایا رجال اے او بندے نے آمنو باللہ وصدقوا المرسلین، اے او لوگ نے جڑے اللہ تے ایمان لے کر کے آئے نے، انہاں دی زندگی دے اندر وقت جمعہ دا بھی آیا اپنے خالق نو نہیں چھڑیا، اپنے مالک نو نہیں چھڑیا، اپنے داتا نو نہیں چھڑیا، رزق دی تنگی ہو جانا اے تقسیم میرے رب دی ہے، رب دا در نہیں چھڑیا، اولاد دا نہ ملنا اے فیصلے میرے رحمان دے نے، رب دا در نہیں چھڑیا، تو قرضیاں دے اندر دب گیا ہوئے لیکن رب دا در نہیں چھڑیا، تیرے گھر دے اندر فاقہ ہو گیا سونیا، تو رب دا در نہیں چھڑیا، تو نگاہ دوڑائیاں آمنو باللہ، اے اللہ میں تیرے تے ایمان لے کر کے آیا ماں تے میرے ایمان دا تقاضا اے آ، اللہ میرے ایمان دا تقاضا اے آ، تجھے سا حال دی اندر رکھے میں تیرے راضی، آمنو باللہ اللہ تے ایمان لاندا، وصدقوا المرسلین اللہ تے پیغمبرہ دی تصدیق کیتی ہے، حدیث کی تصدیق کی میں کیتی ہے۔ پیغمبر نے فرمایا بیٹھ جا، تو بیٹھ گیا، پیغمبر نے فرمایا کھڑا ہو جا، تو کھڑا ہو گیا، پیغمبر نے داڑھی دا حکم دیتا، نہ چاندیا ہویا تصدیق کیتی چہرے تے داڑھی سجا لئیے، اس نے سلوک دا حکم دیتا تے بدلہ لہن تے قادر تو حسن سلوک کیتا، فرمایا انہیں تصدیق کی دیئے کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں لوگوں اے جنت عطا کر دیں گے، اللہ اے جنت عطا۔ اور دوسرے لوگ گل سنیا جے گل سننے والی بہت زیادہ لوگ جنہوں نے اللہ نے جنت ہے کیڑا کرو، توجہ ٹائم تھوڑا، دوسرا کیڑا کرو یاد رکھیا جی اج وقت ہے اعدہ اللہ اللہ تعالیٰ نے جنت تیار کی تھی اس بندے واسطے، لوگوں توجہ کریا جے من اطعم الطعام جڑا بندہ کھانا کھلاندا ہے، وَأَلَانَ الْكَلَامُ جڑا بندہ نرمی دے نال گل کردا ہے، وَتَابَعَ الصِّيَامُ جڑا بندہ روزے رکھدا ہے، چوتھے نمبر تے فرمایا صَلَّى بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، انہیں رات دیاں گھڑیاں دے اندر نمازاں پڑھیاں، لوگ جدو سو رہنے لوگوں رات دیاں گھڑیاں دے اندر نمازاں پڑھن والا، رب نو منان والا، اپنے رب دے دربار گیان والا، چار خوبیاں میرے پیغمبر نے فرمایا من اطعم الطعام جنہیں کھانا کھلایا، اج اپنے اندر کھانا کھلان نو عام کر لے، رمضان گزر جاوے گا پھر بھی کھانا کھلانا بند نہیں کرنا، کسے پڑوسی نو بلا لے، کسے غریب نو
بلا لے، کسے یتیم نو بلا لے، کسے مسکین نو بلا لے، کسے ضرورت مند نو بلا لے، یا ویسے مسجد دے اندر خیال کریا کر، مدرسے دے اندر خیال کریا کر، پڑوس دے اندر خیال کریا کر، ایویں ہی جے اللہ توفیق دے دے تینوں غریب بھی نہیں ملدا، تینوں مسکین بھی نہیں ملدا، اگر تینوں کوئی نظر نہیں آندا اپنے ذہن دے مطابق واری بن لیا کر، اج میں کھانا فلاں دے گھر دے اندر بھیجنا ہے، اج میں کھانا فلاں دے گھر دے اندر بھیجنا ہے، اے سوچ کے اے اللہ تیرے پیغمبر نے فرمایا جڑا کھانا کھان والا بن گیا، کھانا کھلان والا بن گیا، وَأَلَانَ الْكَلَوْ جن دے گفتگو کرم دے اندر نرمی، ایمیں غصے دے اندر نہ آ جایا کر، ایمیں گالا کرنیاں نہ شروع کریا کر، اے ویر سونیا اگر کوئی مقابلے دے اندر آ بھی جاوے خاموش ہو جایا کر، فرمایا وَأَلَانَ الْكَلَوْ کلام دے اندر نرمی پیدا کرنے والا، وَتَابَعَ الصِّيَامَ تیسرے نمبر تے فرمایا روزیاں نو انہاں روزیاں نو رکھن والا، اے روزیاں دے نال پیار کرنے والا، رمضان گزر جائے نا نفلی روزے بھی رکھیا کر، چوتھے نمبر تے فرمایا وَسَلَّمْ بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ فرمایا اے رات دیاں گھڑیاں دے اندر نمازاں پڑھن والا جد لوگ ستے ہوئے نے، اے رب نو مناؤں دا مزہ ان دے اندر الگ، جد ساری دنیا نال رابطہ کھڑ کے سونے رب دے نال رابطہ کریا کر، تے کہن والا کی کہندا رے رات دا جاگنا بویو کھا نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا بری مرض والا، دوجا جاگدا سخت بیمار راتی، ایک جاگدا چور جو سن یوتے جن نے ڈاکہ ڈال لے وہ بھی اس فکر دے اندر جاگ دے، جن نے کوئی بری حرکات کرنی آلے وہ بھی اس فکر دے اندر جاگ لے، اے رے رات دا جاگنا بویو کھا نہیں جاگ دا کوئی بیکار راتی، ایک جاگ دا بری مرض والا، دوجا جاگ دا سخت بیمار راتی، ایک جاگ دا چور جو سن یوتے، ایک جاگ دا رب دا طلبگار راتی، اے وارث شاہ جد سارے سو جاندے کلا جاگ دا پروردگار راتی، وَسَلَّا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ فرمایا بندہ سو جاندے نے، لوگ سو جاندے نے، اے رب دی بارگاہ دے اندر آ کے نمازاں پڑھن والا، اے تیسرا بندہ سنیا جی جنوں اللہ جنت عطا کرنگے، بندے تے بہت زیادہ موضوع طویل بہت ہے، اے گل ضروری گل اختصار دے نال کراں، اے تیرا اکھاں کھل جان گیا، تیریاں دل دیاں کھڑکیاں کھل جان گیا لوگوں، میرے پیغمبر نے فرمایا اذا مات ولد العبد جدو کسی انسان دا بچہ فوت ہو جاندا ہے نا، جدو کسی انسان دا بیٹا فوت ہو جاندا ہے، اللہ تعالیٰ فرشتیاں نو فرماندے نے اے فرشتیوں قبضتم ولد عبدی تسی میرے بندے دے اے بیٹے دی روح نو قبض کیتا، تسی ان دی جان نو قبض کیتا، فیقولون نعم اللہ دے فرشتے کہندے نے اے اللہ بالکل اسی تیرے فلاں بندے دے بیٹے دی روح نو قبض کیتا، اللہ فرماندے نے قال اللہ عز و جل اللہ فرماندے نے اے میرے بچ فرشتیوں قبضتم ثمرۃ فؤادی تسی میرے بندے دے جگر گوشے دی روح نو قبض کیتا، میرے بندے دا جگر گوشہ لے لیا، فیقولون نعم وہ فرماندے نے اللہ ہاں گاں اسی تیرے بندے دے کھولو او دے جگر دا گوشہ کھولیا، او دے جگر دا ٹکڑا کھولیا، اللہ فرماندے نے فرشتیوں ما قال عبدی جدو تسی ایک کم کیتا میرے بندے نے کیا کیا، میرا بندہ کی کہہ رہا سی، فیقولون او کہندے نے اللہ سونیا او جڑا تیرا بندہ ہے یحمدو کا تیری تعریف کردہ سی، استرجع و انا للہ و انا الیہ راجعون اللہ او زبان دے وچوں انا للہ بھی کہہ رہا سی، او کہندا سی اللہ انا بے شک ہم للہ اللہ کے لیے گئے، و انا اور بے شک ہم نے الیہ راجعون اس اللہ دی طرف لوٹ کر کے جانا ہے، تیری تعریف بھی کردہ سی، اللہ ایک کلمہ بھی کہندا سی، اللہ فرماندے نے بچتیوں اے میرے فرشتیوں گواہ بن جاؤ تیار ہو جاؤ، ابنو لی عبدی بیتن فی الجنہ میرے اس بندے دے واسطے جنت
جنت دے اندر گھر تیار کر دیو میرے اس بندے دے واسطے جنت دے اندر گھر بنا دیو اے مسلمانوں تیرا یقین ہونا چاہیے جدو فیصلے رحمان دے آ جاندے نے نا جدو رب دا امر آ جاندا ہے نا اے تدبیراں تے تقریراں نہیں چلدی جدو تیر بجے تقدیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندا حال وزیراں دا پھٹرے تے لیراں جسم دیاں بس نوے نشان سریراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں ایتھے مندا حال وزیراں دا تدبیراں تقریراں نہیں چلدیاں جدو تیر وجے تقدیراں دا جدو رب دا فیصلہ آیا جاندا ہے نا سونیا انسان اس وقت کچھ بھی نہیں کر سکدا بلکہ اپنے رب دا حکم سمجھ کے قبول کریا کر اللہ فرماندے نے ابنو لعبدی بیتن فی الجنہ میرے بندے وعد دے جنت دے اندر گھر بنا دو وسموہ بیت الحمدی اور اس دا نام بیت الحمد رکھ دے بیت الحمد بیٹا ٹر گیا جدا بیٹا زندگی دے اندر فوت ہو جائے یاد رکھو کتنا بڑا اجر ہے صدمہ بھی بہت بڑا ہے لیکن اجر کتنا بڑا اجر فرمایا جڑا زبان چو پھر بھی اللہ دی حمد کردہ ہے انا للہ و انا الیہ راجعون کے اندر اللہ فرماندے فرشتے ہو گواہ بن جو میرے اس بندے واسطے جنت دے اندر گھر بنا دیو اور اس دا نام بیت الحمد شکرانے دا گھر رکھ دیو کہ میں اتنی بڑی ازمائش دے کے اپنے بندے نے ازمایا میرا بندے نے میرے زبان چو میرا گیلا نہیں کیتا میرا شکوہ نہیں کیتا تے اللہ تینوں جنت عطا کر دیں گے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آخری حدیث میرے پیغمبر نے فرمایا جس بندے نے دن اور رات دے اندر 12 سنتا 4 زور تو پہلے 2 زور تو بعد 2 مغرب تو بعد 2 عشاء تو بعد اور 2 فجر تو پہلے جنہ اے 12 سنتا پڑھیاں اور انہوں نے ہمیشگی ایک حدیث دے اللہ الفاظ نے کردہ رہا فرمایا یاد رکھے اس بندے واسطے بھی اللہ جنت دے اندر گھر تیار فرما دے گھر تیار اور رب دے نال تعلق جوڑ مسجد دے نال تعلق جوڑ اللہ اللہ کر چل مسجد آ اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا رب نے تیرے لئی جنت بنائی ہے اللہ نے سب لئی جنت بنائی ہے اللہ نے مومنا لی جنت بنائی ہے ہیرے تے لال موتی سیج سجائی ہے ہیرے تے لال موتی سیج سجائی ہے پاک دامن ہورا تک دیاں تیرا راہ پاک صاف ہورا تک دیاں تیرا راہ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا اے اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا جنت وچ ملنے ریشمی لباس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیا نہراں نال سونے دے گلاس شہد دیا نہراں نال سونے دے گلاس شراب دیا نہراں نال سونے دے لباس کیلا تے انار نال رج رج کھاؤ کیلا تے انگور نالے رج رج کھاؤ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا آخری جملے تے گل اختتام والے بندیا تو رب نال ناتا جوڑیا بندیا تو رب نال ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا ویرا تو رب نال ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اپنے
تو مالک نال کر لے وفا رب دی نماز بن بندہ رب دا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں او جنت جدے وچ ہمیشہ جوانی او جنت جدے وچ موت نہیں آنی او جنت جدے وچ بیماری کوئی نہیں او جنت جدے وچ لاچاری کوئی نہیں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اللہ جنت انہاں لوگاں نو عطا کرن گے اے جڑے طبقات میں تیرے سامنے بیان کیتے عمل کرنے والے نیک اعمال کرنے والے اور اللہ اور اس دے رسول دی تعلیمات دے تے عمل کرنے والے دعا ہے جو میں گناہگار نے بیان کیتا تسی سنے اللہ میرا سنانا تہاڈا سننا اٹھنا بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین